تے شاید فوت کی دی شرعی گھٹ ونجے کئی بڑھڑے تے اپنے اولادیں دے درد کو مر ویندن کئی بزرگ اپنے بچے دے درد کے مر ویندن ٹھیک ہے اللہ نے تکو سینہ چوڑا دیتے ٹھیک ہے تکو اللہ نے مال دیتے لیکن انگے لنگوٹھے دا فارق رکھ ابا ہے بزرگ ہے بابا ہے او کاڑے دا واقعہ نا رمضان شریف پوتر نے اممہ کو دھکا دیتا تے تنور جمج پئی آئی ہے نا سی ساکو تے وہ جگہ بھی میں وہ ڈٹھی ہے جگہ جیتا ہوں اپنی اممہ کو دھکا دیتے ان بیچاری دا سیر سڑیا گئے وال وہ ہسپتال ہے چاہی موقع تے پولیس آئی بیان لکھوا اممہ بیان لکھوا وہاں کے وال کیا تھی سی انہاں کے وال تیرے پوتر کو ڈھکے سوں سزا دے سوں وہاں کے نا میرے پوتر میں کو دھکا نہیں دیتا میں آپ پہ ڈھائے پئی ہوں میرا پوتر جیلے چونجے میں اممہ دی ممتا برداشت نہیں کرے دی ماں تے باپ تے والد تے والدہ انہیں دی خدمت دے بغیر تو برکت دا خواہش مان دئی بزرگیں دی برکت بزرگیں نال برکت جڑی ہوئی ہے ماں باپ دی خدمت نال برکت جڑی ہوئی ہے وڈے بھرا دی عزت نال برکت جڑی ہوئی ہے چاچے دی عزت کر مامے دی عزت کر استاد دی عزت کر آپ کو لو وڈے دی عزت کر تاکہ اللہ تیرے مال اس تیری زندگی چ برکت پیدا کر دے